میرے دوستو، بزرگو، بیلیو تے سجنو، جی ایس سٹوڈیو دی طرفوں نذیر سلطانی سلام عرض کردا اے تے دوستاں دی بھرپور فرمائش تے قصہ یوسف علیہ السلام دا تیسرا حصہ پیش کیتا جا رہیا اے۔ پہلے دو حصے تساں پسند کیتے، اسیں شکریہ ادا کرنے آں اپنے تمام دوستاں دا۔ تے لو فیر ہن تیسرے حصے دی طرف آؤنے آں۔ جدوں عزیز مصر یوسف علیہ السلام نوں خرید کے لے گیا تے جا کے زلیخا نوں کی کہندا اے، صادق بھٹی پیش کردا اے، لالا جی ریکارڈ کردے نیں تے شاعر نذیر سلطانی لکھدے نیں کہ عزیز مصر کی کہندا اے۔ آ کے گھر عزیز مصر دا کہے زلیخا تائیں، اس فرزند پیارے تائیں عزت نال بٹھائیں، عزت نال بٹھائیں۔ او مال خزانے تد حوالے، تھاں مکان جو سارے، اس نوں تھاں چنگے وچ رکھیں، حرمت نال پیارے، حرمت نال پیارے۔ جدوں زلیخا نے حضرت یوسف علیہ السلام دا حسن و جمال ویکھیا، دل و جان توں قربان ہو گئی۔ زلیخا حضرت یوسف علیہ السلام نوں اندر باہر جاندیاں ویکھدی اے تے اوہدے دل وچ کیہڑے کیہڑے وسوسے آؤندے نیں، عشق کیویں اگاں لاؤندا اے، صادق بھٹی پیش کردا اے۔ او یوسف دے ول ہر دم ویکھے، یوسف دے ول ہر دم ویکھے، ہرگز صبر نہ آوے۔ ہس ہس کرے پیاریاں گلاں، خوشیاں وقت وہاوے، خوشیاں وقت وہاوے۔ او رہے زلیخا اگے پچھے، رہے زلیخا اگے پچھے، یوسف جان بچاوے۔ متاں جناب لاہو مینوں اسیر کر جاوے، اسیر کر جاوے۔ او عشق یوسف دا کانگا چڑھیا، عشق یوسف دا کانگا چڑھیا، وچ او ڈبدی جاوے۔ یوسف حال نہ ویکھے اس دا، ہرگز نظر نہ پاوے، ہرگز نظر نہ پاوے۔ جدوں حضرت یوسف علیہ السلام دی بے رخی ویکھی تے زلیخا ہتھ بنھ کے کھڑی ہو گئی، اکھاں چوں اتھرو تے عرض کرن لگی، اے یوسف، میں تیرے تے دل و جانوں نثار ہو گئی ہاں۔ اوہ کیویں حضرت یوسف علیہ السلام نوں قائل کرن دی کوشش کردی اے، صادق بھٹی پیش کردا اے۔ او غم کھاواں، دکھ پیواں یوسف، تینوں ترس نہ آوے۔ اگ بجھا نہ جا پریرے، غم نسے دکھ جاوے، غم نسے دکھ جاوے۔ او یوسف کہے خدا تھی ڈردا، میں دم نہ مار سکاں۔ آوے نظر جہنم واسے، کیوں تیرے ول تکاں، کیوں تیرے ول تکاں۔ او یوسف کہے اکھیں جل جان، یوسف کہے اکھیں جل جان، تیرا کراں نظارا۔ چھوڑ مینوں باہر میں جاواں، نہ کر حال آوارا، نہ کر حال آوارا۔ جدوں زلیخا نے حضرت یوسف علیہ السلام نوں اپنے ول مائل کرن دی کوشش کیتی، پر حضرت یوسف علیہ السلام نے آکھیا، ایہہ گناہ اے، میں ایہہ گناہ نہیں کر سکدا۔ تے زلیخا زبردستی کرن لگدی اے تے قدرت خداوندی نال جنہاں دروازیاں نوں تالے لگے سن، اوہ تالے اپنے آپ کھلنے شروع ہو گئے۔ تے ایتھے شاعر کی لکھدا اے؟ او کھل گیا دروازہ آپے، کھل گیا دروازہ آپے، یوسف باہر آیا، مگر گئی زلیخا نسی، ہتھوں یار گوایا، ہتھوں یار گوایا۔ آن دروازے ستویں کڑتا، آن دروازے ستویں کڑتا اس نے پکڑ لیا سو، پکڑ پلا ول اندر کھچے، یوسف دوڑ گیا سو، یوسف دوڑ گیا سو۔ او پاٹا پلا نال قمیضوں، ہتھ اس دے وچ ریہا، پئی تڑاک زمین تے روندی، نہ جا اس نے کہیا، نہ جا اس نے کہیا۔ او نس زلیخا کولوں یوسف ول دروازے آیا، پچھوں ڈگ زلیخا روندی، حسرت جگر تپایا، حسرت جگر تپایا۔ عزیز اوہناں نوں ملیا، ڈٹھی سرگردانی، وچ غضب دے جوش زلیخا کردی شور زبانی، کردی شور زبانی۔ کیا سزا عزیزا اس دی، تیں کر جو بد چاہے، باجھوں قید مارے عذابوں، نہ کجھ بھلا صلاح اے، نہ کجھ بھلا صلاح اے۔ او سن عزیز غضب وچ آیا، یوسف نوں فرمایا، ایہہ توں کیہڑا یوسف سانوں بدلہ کر دکھلایا، بدلہ کر دکھلایا۔ او چنگا ہتھ کلیجے پایا، تد نوں شرم نہ آیا، تیں پر میں احسان کمایا، تینوں خوف نہ آیا، تینوں خوف نہ آیا۔ جدوں زلیخا نے عزیز مصر نوں آؤندیاں ویکھیا تے اوہنے سوچیا، ہن کی بہانہ کراں، تے اوہنے شور مچانا شروع کر دتا۔ عزیز مصر پچھدا اے، کی ہویا زلیخا؟ تے زلیخا کہندی اے، جیہڑا توں ایہہ یوسف لے کے آیا ایں، ایہنے میری عزت لٹن دی کوشش کیتی اے۔ اوہ کیویں مکر بناؤندی اے، صادق بھٹی پیش کردا۔ او اگے پچھے پھیریاں پاوے، اگے پچھے پھیریاں پاوے، میرا من تپایا، ایہو آپ گناہ کماوے، عیب میرے سر پایا، عیب میرے سر پایا۔ او کہہ زلیخا جان تے میری ظلمی ہتھ چلایا، میں پلا پاڑیا اس دا، ویکھ نشان لگایا، ویکھ نشان لگایا۔ او کڈھو جھب گواہ پکارے، کس نے ظلم کمایا؟ قید لے ہاں ظلمی باجھوں، ایتھے ہور نہ آیا، ایتھے ہور نہ آیا۔ جدوں زلیخا مکر کر کے عزیز مصر نوں حضرت یوسف علیہ السلام تے الزام لاؤندی اے تے عزیز مصر یوسف علیہ السلام نوں پچھدا اے تے حضرت یوسف علیہ السلام عزیز مصر نوں کی کہندے نیں؟ کہیا جاندا اے پئی اوتھے اک عورت آئی جیہنے اک بچہ چکیا سی تے اوہ یوسف دی گواہی دیندا اے، لیکن قرآن پاک وچ اس بچے دا کوئی ذکر نہیں۔ تاہم جو صحیح اے، ایہدا علم رب سچا ای جاندا اے۔ عزیز مصر کہن لگا، ایہہ وی کوئی گل اے؟ ایہہ بچہ کیویں گواہی دے سکدا اے؟ ایہنوں تے بولنا وی نہیں آؤندا۔ حضرت یوسف علیہ السلام فرماؤندے نیں، میں اشارہ کرنا واں، ایہہ بولے گا۔ اکثر لوکاں دا خیال اے پئی اوہ بچہ گواہی دیندا اے، تے اوہ کیویں گواہی دیندا اے؟ تے ایتھے شاعر کی لکھدا اے؟ او یوسف کر اشارت اس دی، پچھو آپ گواہی۔ ایہہ بچہ سب سچ نتارے، ہووے حکم الٰہی، ہووے حکم الٰہی۔ او سن عزیزا حیراں ہویا، یوسف کی فرمایا۔ ایہہ بچہ کی بھرے گواہی، بولن ول نہ آیا، بولن ول نہ آیا۔ اچن چیت پکارے لڑکا، نہ چغلی میں کردا۔ مشرک چغل نہ بخشے جاون، میں چغلی تھی ڈردا، میں چغلی تھی ڈردا۔ او پر ول دساں ویکھ وچارا، ظلم کیہدا ول لوٹا۔ جے پلا اے اگوں پاٹا، تاں اے یوسف جھوٹا، تاں اے یوسف جھوٹا۔ او جے پلا اے پچھوں پاٹا، جھوٹی اے زلیخا۔ یوسف سچا تے فتنے دی مجرم ہے زلیخا، مجرم ہے زلیخا۔ او یوسف جے کر نسیا ہوسی، اس تھی پکڑ کنارا۔ مگروں پئی پھڑ پچھوں جامہ، دتا ہوسی پاڑا، دتا ہوسی پاڑا۔ او جد عزیز نے ڈٹھا کڑتا، جد عزیز نے ڈٹھا کڑتا پچھوں پاٹا ہویا۔ ویکھ عزیز زلیخا دے ول کر کے قہر کھلویا، کر کے قہر کھلویا۔ او یوسف تائیں کہے عزیز، ایہہ فرزند پیارے، جان دیو اس بدی نوں ڈھکو، عیب چھپاوو سارے، عیب چھپاوو سارے۔ او کہہ زلیخا نوں کر توں توبہ، ایہہ بدی کمائی۔ اپنا آپ جے ٹھیک توں رکھیں، نہ ہووے بریائی، نہ ہووے بریائی۔ او رہی زلیخا مدت ایویں، رہی زلیخا مدت ایویں، غم دیاں وچ عذاباں۔ عشق دی اگ نے بدن جلایا، کیتا وانگ کباباں، کیتا وانگ کباباں۔ اس واقعہ توں بعد مصر دیاں عورتاں زلیخا نوں طعنے دین لگ پیندیاں نیں تے اوہ کہندیاں نیں، توں یوسف دے عشق دے وچ اینا مر رہی ایں کہ تیرے ہوش جاندے رہے نیں۔ اوہ کیسا اے؟ کوئی بہتا ہی سوہنا اے؟ زلیخا کہن لگی، اوہ اینا سوہنا اے، جگ تے اوہدی کوئی مثال نہیں ملدی۔ اگر تہانوں شبہ اے، آؤ اک جھلک یوسف دی ویکھ لو۔ زلیخا نے اوہناں عورتاں دے ہتھ وچ سیب تے چھریاں دے دتیاں۔ تسیں سیب کٹو، میں یوسف نوں تہاڈے سامنے کرنی آں۔ جدوں حضرت یوسف علیہ السلام سامنے آئے تے اوہناں عورتاں دیاں نظراں حضرت یوسف علیہ السلام دے چہرے تے پئیاں تے عورتاں دے ہوش گم ہو گئے۔ بجائے سیب کٹن دے اپنیاں انگلیاں کٹ لئیاں، پر فیر وی پتہ نہ چلیا بھئی ساڈیاں انگلیاں کٹیاں گئیاں نیں۔ پتہ اودوں چلیا جدوں یوسف علیہ السلام دا چہرہ پردے وچ لک گیا۔ اس وقت ویکھیا اساں اپنے ہتھاں دیاں انگلیاں کٹ لئیاں نیں تے کہن لگیاں، زلیخا، توں سچی ایں تے تیرا عشق وی سچا اے۔ اس توں بعد کی ہوندا اے، ایہہ اسیں تہانوں چوتھے حصے وچ سناواں گے۔ ایہدے نال ہی صادق بھٹی، لالہ جی تے شاعر نذیر سلطانی نوں جی ایس سٹوڈیو ولوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان دے نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک اللہ حافظ، اللہ حافظ، اللہ حافظ۔